اللہ کریم نے سارے نبیاں نو معجزات بھی عطا فرمائے نے، کمال بھی عطا فرمائے نے، حسن بھی عطا فرمایا ہے، جمال بھی عطا فرمایا ہے، سارے نبیاں نو عزتاں تے عظمتاں عطا فرمائیاں نے، مگر قربان جاواں جدو واری آئی میرے کریم لجپال آقا دی، جدو واری آئی آمنہ دے لال دی، جدو واری آئی در یتیم دی، جدو واری آئی تساں تے اساں بے چاریاں دے چارے دی، جدو بے سہاریاں دے سہارے دی واری آئی تے اللہ کریم نے سارے کمال ملا کے، سارے معجزات ملا کے، سارے حسن تے جمال ملا کے محمد مصطفیٰ وچ جمع فرما دیتے تے دنیا وچ بھیجتے، فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین، حبیب پیارے اساں ساری کائنات واسطے تو انو رحمت بنا کے بھیجیا ہے۔ کہنا ہی میں سبحان اللہ، کہنا اچھی آنکھو سبحان اللہ۔ اللہ کریم نے بہت سارے کریم آقا نو معجزات عطا فرمائے نے، مگر معراج والا معجزہ جڑا ہے یہ بڑا عظیم معجزہ ہے۔ عقلاں دنگ رہ وینین، اتھے عقل تسلیم نہیں کر سکتی، اتھے عشق تسلیم کر سکتا ہے، کیونکہ اللہ کریم نے بیان فرمایا کہ پاک او ذات سبحان اللذی اسرا بعبدہ، جڑی لے گئی چلا کے اپنے بندہ خاص نو کنے مسجد حرام تو مسجد اقصی تک، او ذات پاک ہے جڑی لے گئی اپنے بندہ خاص نو مسجد حرام تو مسجد اقصی تک۔ مسجد حرام تو مسجد اقصی بہت لمبا سفر ہے پیا، والے تو بعد اللہ کریم نے اپنے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم نو ستے آسمانہ دے پار عرش لوح قلم جنت سب کچھ سیر کروائی تے فرمایا جیڑا محبوب گئے ہن کنڈی لا کے گئے ہن، جو واپس آیا کنڈی انجانی ہلدی پئی آئی۔ مطلب اتنی جلدی مسجد حرام تو مسجد اقصی جامنا، اتھو پہلے آسمان تے جامنا، ول دوجے آسمان تے، ول تریجے آسمان تے، ول چوتھے آسمان تے، ول پنجویں آسمان تے، ول چھویں آسمان تے، ول ستویں آسمان تے، لوح قلم تلے رہ ونجے میرے کریم آقا دے جوڑے اتے ہوون۔ اتنا لمبا سفر رب جے کروائے نا، ول پہلے فرمائسی سبحان اللذی پاکے او ذات، مطلب اختیار رکھ دیے اور رب طاقت رکھن والے جی میں چاہوے ہو کر سکتے، مالک نے پہلے فرمایا ول معجزہ بیان فرمایا کہ نہیں لوگ ایویں نہ کرن بھئی آخر ایویں تا ہو نہیں سکتا، رب بیان فرما دیتا رب قادر مطلق ہے جڑا ایک ناپاک پانی دے قطرے جو سونا انسان پیدا کر سکتا ہے، حبیب پیارے نو ستا آسمانہ تو تے سیر بھی کروا سکتا۔ پاک او ذات سبحان اللذی، پاک او ذات مالک او دا حکم کوئی ٹال نہیں سکدا، او جو فرما دے وے حق تے سچ ہے، جڑا تسلیم نہ کرے او مسلمان نہیں رہ سکدا، تے او مالک کلا فرما دے ویا بے حبیب پیارے مسجد حرام تو مسجد اقصی گئے، ول ست آسمان تو پار گئے، ملاقات تھئی ول واپس ہے، پہلے ایک کیوں فرمائے سبحان اللذی، پہلے اپنی پاکی کیوں بیان فرمائی، فرمایا پتہ چل ونجے جتھے میرے محبوب دا ذکر ہے اتھے رب ذوالجلال دا ذکر لازم ہے۔ محبت دا انداز دیکھو، اج بندے آدن سے نبی نال بس اتھو تک پیار کرو، اتھو اگا ودھو وے تا وال شرک تھی وے سی، میں کہ سونا حیا کر، رب تعالی اتنا پیار کرے کلا ذکر نہ بیان کرے، نال اپنا ذکر رکھے، اذان آوے کلا خدا دا ذکر نہیں نال مصطفیٰ دا ذکر ہے پیا، نماز وچ جے تک کریم آقا دا ذکر نہ ہوئے نماز نہیں پوری تھی دی۔ میں آدھا یار رب تعالی کو حبیب اتنا پسند ہے ول ساکو کیوں نہ ہوئے۔